اور ایہہ آخری مشاعرہ اے بس۔ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں۔ ایہہ پیر بادشاہ ہن، واللہ باخدا میں اللہ پاک دی قسم چا کے پیا آہداں بھئی، اتنے کھڈکنے برداشت کر کے ایدے آون کن دل ہی نہیں کریندا۔ تہاڈی محبت لے کے آندی اے، صرف راوی آلے لوگ لے کے آندے نیں۔ ایڈا میں سنا چھوڑیا کہ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں، ساری زندگی حکم بے لجیاں دے، انہاں جو کیتے اساں من چھوڑے۔ بھاویں جرات توں ڈھیر ضعیف ہاسے، موڈھے نال پہاڑ اساں کھن چھوڑے۔ اکا کاوش کہیں تے نہیں وسنا، بھاویں لا کوئی تن من دھن چھوڑے۔ ساڈا دل کوئی یار کھڈاونا نہیں، جیندے ہتھ آوے۔ یار، انج بندا نہیں ناراضگی سجناں بیلیاں نال۔ بہرحال، بھرپور تاڑیاں نال استقبال کرنا اے۔ اچھا، ساڈا ایہہ مہمان، میں اپنے ٹائم چوں، میرا ٹوٹل 20 منٹ ٹائم اے، اس چوں 10 منٹ کاوش تمیمی دینا، ہتھ آوے۔ چلو ہن 10 منٹ میں اپنے دینا۔ نہیں، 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 نہیں۔ میں اپنے 10 منٹاں چوں ٹائم دینا، میں میزبان جو ہاں۔ بھائی، تسی بھرپور تاڑی نال استقبال کرو جناب کاوش تمیمی صاحب۔ جی، بسم اللہ۔ یار، ساڈا پرانا پیر جی ناراض نہ ہووے۔ بسم اللہ بھائی کاوش۔ آمدا پیا، کاوش آمدا پیا اے۔ کبڈی جناب کل 3 وجے، رسم چراغاں 5 وجے، فوک سنگر ذاکر علی شیخ آف چنیوٹ رات 10 وجے، تے ہن کاوش تمیمی۔ ہاں۔ او یار۔ گل تاں سن۔ اچھا، پتہ کی اے، میں اگے ایہہ گل کیتی اے، ایہہ پہ کھلوتا نا۔ میری گل سن۔ ہیلو، جے توں آخری آکھ کے جاونا نا، تے مڑ پکیاں پکیاں پھوہیاں ہوسن۔ ایہہ خیر شاہ شیرازی دی ڈیوٹی اے، کوئی ارشاد وٹو یا کسے اتھوں دے بندے دی نہیں، علی زین بادشاہ دی اے۔ ہاں جی، آخری کر کے جاونا ای، تاں مڑ بھائی، ہاں، مڑ بھائی پکی لڑائی۔ اچھا، ہک منٹ، مینوں ہک انصاف، منصف لوگ بیٹھے ہو، پیر بادشاہ بیٹھے ہن، اچھا، تے انہاں دی جتیاں دے وچ میں گل ایہہ رکھدا پیاں، مینوں اتنا ہک دسو چا بھئی جس بندے نوں بندے سندے پئے ہوون، پچھوں بندہ آکھے بھئی آخری کر یار، ایہہ کوئی طریقہ کار تاں نہیں نا، ایہہ لوکاں نال زیادتی نہیں جیہڑے سنن آئے کھلوتے؟ یار، تینوں تیرے تخت مبارک ہون۔ اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ مشہوریاں دی سانوں چاہ کوئی نہیں، ان ڈٹھے بھالے ہی ٹھیک ہاں۔ توں وقت دا شاہ، اساں غربت دے، میرا یار حوالے ہی ٹھیک ہاں۔ توں آ کاوش حسن دا شاہ سدوا، اساں کوجھے کالے ہی ٹھیک ہاں۔ اور تیں سنگدل ساڈیاں جھگیاں توں مکھ موڑنا ہا، مکھ موڑ گیوں۔ سنگ غیر دے رل کے تیں ساڈا دل تروڑنا ہا، دل تروڑ گیوں۔ احساس دے بھنے ہوئے شیشے نوں جتھے پوڑنا نہ، اتھے پوڑ گیوں۔ ہن بحث دا کاوش کی فائدہ، توں جو چھوڑنا ہا، بس چھوڑ گیوں۔